ناموسِ رسالت دے حوالے نال ملک بھر وچ ہون والا احتجاج تے ختم ہو گیا، پر ایہہ احتجاج وی کئی دوجے احتجاجاں دی طرح صحافی کارکناں لئی بھارا ثابت ہویا اے۔ کون سی میڈیا ہے؟ کون سی میڈیا ہے تمہاری اوئے؟ کون سی ہے؟ جیو نی بھین دی لعنت تیری کی۔ مار اسی ماں دی کھودی سی۔ بھین لگا جیو لیا۔ ہے ماں کی لعنت تیری جیو نی کی۔ ہیں؟ ویسے تو بھین چودا۔ کیمرہ لے آؤ اسے بھین چود سے۔ ایہہ کوئی پہلا واقعہ نہیں جدوں کوریج کرن واسطے آئے کیمرہ مین نوں مظاہرین ولوں تشدد دا نشانہ بنایا گیا اے۔ ایس توں پہلاں وی کوریج واسطے آن والیاں مختلف چینلز دیاں ٹیماں نوں مختلف جلسیاں، جلوساں تے احتجاجی مظاہریاں وچ تشدد دا نشانہ بنایا جاندا رہیا اے تے تشدد کرن والیاں دا اعتراض ایہہ ہوندا اے کہ سانوں پوری طرح کوریج نہیں مل رہی یا کوریج مل ہی نہیں رہی۔ سوال ایہہ وے کہ کوریج کرن والیاں ٹیماں دا کوریج چلان نال کی تعلق اے؟ احتجاجاں دی کوریج کرن والے تے اوہ ملازم نیں جیہڑے اپنا کم کرن لئی آندے نیں۔ اوس کوریج نوں چلانا یا نہ چلانا تے اوہناں لوکاں دا فیصلہ ہوندا اے جیہڑے پچھے بیٹھے ہوندے نیں تے ایہہ گل ہر سیاسی تے مذہبی لیڈر نوں وی پتہ اے، فیر وی اوہ اپنے کارکناں نوں صحافی کارکناں تے تشدد توں نہیں روکدے، جیہڑی افسوسناک گل اے۔ ساڈی سب توں وڈی بدقسمتی ایہہ ہیگی اے کہ جیہڑا بندہ فرنٹ تے آیا ہوندا نا، اوہ قصوروار ہووے نہ ہووے، اسیں اوہنوں ذمہ دار سمجھ لیندے آں۔ ایہہ تہانوں وی پتہ ہیگا وے کہ ایہدے وچ اوہ چلنا اے یا نہیں چلنا، ایہدے کیمرہ مین دا کوئی چکر نہیں ہیگا۔ ایہہ ہر ادارے دی اک اپنی پالیسی ہیگی اے۔ کیمرہ مین تے وچارا اک مزدور دی طرح جاندا وے، فوٹیج بناندا وے، اوہ لیا کے دے دیندا وے۔ میرے حساب نال ایہہ جیہڑی ساڈی مذہبی جماعتاں جیہڑی دی قیادت ہیگی اے، ایہہ ایہناں دی ذمہ داری ہیگی اے کہ جیہڑے ایہناں دے ایتھے ساتھی ہیگے نیں، ایہہ ورکر ہیگے نیں، اوہناں نوں سمجھان کہ کیمرہ مین جیہڑے نیں سانوں پہلے وی کور کردے رہے نیں تے ایہہ سانوں کور کر رہے نیں۔ ایہناں نوں ایہہ کم از کم اک موقع دین کہ اچھے طریقے نال کم کرن، ایہناں نوں تشدد دا نشانہ نہ بنان۔ تسیں دیکھ رہے ہووو گے، کیمرہ مین وچارا جیہڑا 8 گھنٹے ڈیوٹی کر رہیا سی، ایہناں مظاہریاں دے وچ 12-12 گھنٹے ڈیوٹی کر رہیا۔ اور قسم والی گل ہیگی اے کہ کئی جگہ کیمرہ مین پانی توں وی آوارہ ہو رہیا وے اور اوہنوں کھان لئی کجھ نہیں ملدا پیا۔ ہن ساڈی عوام نوں وی پتہ ہونا چاہیدا اے کہ کیمرہ مین یا رپورٹر صرف کوریج کرن دی حد تک ذمہ دار نیں۔ اوس کوریج نوں چلان دی ذمہ داری دفتر بیٹھے افسراں دی اے، جیہدا غصہ ساڈے لوک اوہناں تے کڈھدے نیں جیہڑے اوہناں نوں ہی کور کرن آئے ہوئے نیں۔ ہن ویلا آ گیا اے کہ سانوں اپنے رویاں وچ بہتری لیاندیاں ہویاں اپنی تے دوجیاں دی اخلاقی ذمہ داریاں دا خیال رکھنا چاہیدا اے، تاکہ ریاست دا ہر فرد اپنی ذمہ داری توں پوری طرح واقف ہووے تے کسے نوں وی بلا وجہ تشدد دا نشانہ نہ بناوے۔